اچانک پادری اپنی عبادت خانے تھے معبد جو نکلے آؤ میسرہ دے قریب آگے کہنے لگے میسرہ کون ہے؟ میسرہ کہنے لگے بعد جو دسنگے کون ہے پہلے تو دس آج تک تو کافلے گزر دے رہے تو کہتے کسے دا حال نہیں پوچھیا پانی نہیں پوچھیا تو کہتے اپنے عبادت خانے جو باہر نہیں نکلی آؤ تیری عمر بھی 400 سال ہے کہنے لگا آج کیویں نکلے آئے کہنے لگا جو سچی پوچھے ہو سونے واسطے نکلے ہو تے میسرہ کہنے لگا کی پوچھنا چاہنا ہے کہنے لگا اُدھا نا کی ہے فرمائے دا نام محمد ہے کعبے دے متولی دا پتر ہے قریشیاں دے سردار دا پتر ہے وہ کہنے لگا یاد رکھی عیسیٰ تو لے کے آج تک اسے درخت دے نال کسے نے ٹیک نہیں لگائی سانیاں عیسائیاں دیا کتاباں جو لکھے آشی جیڑا اس درخت نہ ٹیک لگاوے گا وہ اللہ دا آخری نبی ہوئے گا کہنے لگا نا ایتھی آگے عبادت کھانا بنا لیا جدو محمدی آنگے نا محمدی دین کر لوا گا کہنے لگا لوکی سمجھ دینے میں ایتھے عبادت کر دا رہے آؤں کہنے لگا عبادت تے بہانا سی میں تے محمدی ارامہ جو کلی پاک بیٹھا رہے آؤں میں جلدی جلدی تو انو مدینے چھڑ کے آؤں جنہیں جنہیں میرے نال چلنا بولا اوہ سبحان اللہ بولے ماشاءاللہ سارے جانے جی سارے جانے ایک ایک دم میں تعارف پیش کرنا کون کون آیا بھائی کوگا صاحب بھی ماشاءاللہ اپنی ٹیم لے کے پہنچ گئے جناب نے بڑیا مبتان دا اظہار کیتا اللہ تبارک و تعالی قبول فرمائے قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا رب تعالی نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فرمایا اسا اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فرمایا زمین آسمان تے پہاڑا امانت الہی دا بوجھ اٹھامن تو انکار کر دیتا اور صرف انکار ہی نہیں کیتا فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گئے وَحَمَلَهَا الْإِنسان فرمایا پھر انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا علماء فرماتے ہیں کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا اہل علم نے ارشاد فرمایا کہ او اللہ دی عبادت دی امانت سی ازل دے دیاڑے اللہ کریم نے فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میرے عبادت دی امانت دا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی دی اللہ عطا کی کرے گا اللہ نے فرمایا جڑے فرما برداری کرنگی ان واسطے جنت نظارے تیار نے تے جڑے نافرمانی کرنگی ان واسطے دوزخ دے انگارے تیار نے خالق نے ارشاد فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گئی عرض کہتی یا اللہ تیری جنت نظارے تے بارے جنے پر تیری دوزخ دے انگارے تو ڈر لگ رہا ہے وَحَمَلَهَا الْإِنسان فرمایا پھر انسان نے اس عبادت دی امانت دا بوجھ اٹھا لیا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر فرماندنے کہ اگر وہ امانت عبادت سی اور اس امانت دا بوجھ انسان نے اٹھایا پھر چاہیدہ ایسی کہ صرف انسان ہی عبادت کرتا حالانکہ صورت احوال بھی کہ یسبح للہ ما فی السماوات والارض زمین تے آسمان دا ذرہ ذرہ عبادت پہ کر دے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتے سارے عبادت پہ کر دے پھر او کیڑی امانت جنہوں کلے انسان نے اٹھایا تو آپ ارشاد فرماتے ہیں اصل جو عشق الہی دی امانت سی ازل دے دیاڑے اللہ کریم نے فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدا تے میں چک لواں اللہ فرمایا تو مخلوقات جو کمزور ہے عشق دا بوجھ کیوں اٹھاوے گا تو شیخ سادی نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندے آدم علیہ السلام تے اُدھی جمال دی انج دی مستی چھاگی کہ آپ نے پار بل ویکھیا ہی نہیں آکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لواں اللہ فرمایا انسان عشق دا بوجھ چک لوے گا عرض کی تھی چکیا نہیں جانا پر جے تو چکاویں پھر میں چک لواں گا اے
اے دا رنگ اللہ نے قرآن مجید کی اس آیت پاک وچ بیان فرمایا. پڑھا قرآن بھائی. جی تساں انج دی سبحان اللہ کہنی ہے تے مینوں انج دی تقریر بھی آتی ہے. میں اردو چ لیکچر بھی دے لینا سوکھا جا کام ہوندا ہے نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. یہ جڑے آئے نا بھائی گوگا صاحب یہ ہر سال ماشاءاللہ کی نام پڑھدا جی لمبا والی بڑا عظیم پروگرام کراندے نے بہت بڑا اجتماع ہزاراں لکھاں دا تو ہر سال میں اتھے حاضر ہونا تے بڑی سبحان اللہ کہندے نے تے انہاں مینوں جاندے علماء دینا ساڈے کول نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے روپ والے تواڈے کول بولے نہیں تے اے تواڈے ماشاءاللہ گوانڈی نے انہوں دسو والا اسی روپ والے کیویں حضور دا ذکر سننے آ زور تو اسی کوئی نہیں لگا رہے. میں الحمدللہ تو انہوں مدینے لے کے جانا ہے. انج کرو جڑا اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ ذرا چوکے نہ جگا کے ہلا کے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جی آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آؤ ہے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے نا جے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے. ہن کم ایتھے رکھیا جی بھائی بوٹا قادری انجی سبحان اللہ بول دے رہے ہیں شام تو ماشاءاللہ. اللہ نے رضا فرمایا اِنَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا. پروردگار نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لوے گا عرض کی دیا اللہ چک لوے گا قدرتی موت جنت چھڑنی پوے گی عرض کی دیا اللہ چھڑ دے گا. فرمایا 350 سال سجدے جرونا پوے گا عرض کی دیا اللہ رو لوے گا. فرمایا اگ وچ چھالاں مارنیاں پھیل گیاں عرض کی دیا اللہ مار دے گا. پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیا اللہ رکھ دے گا. فرمایا پتر بندیاں جدائیاں سہنیاں پھیل گیا عرض کی دیا اللہ سہ جاواں گا. فرمایا یوسف بلکہ مصر دے بازار چ بکنا پوے گا عرض کی دیا اللہ بک جاواں گا. ارے ہٹھایاں نہ پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا. فرمایا قیدی بننا پوے گا عرض کی دیا اللہ بن جاواں گا. فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی دیا اللہ چڑھ جاواں گا. فرمایا ادھی رات ویلے اٹھ کے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا. فرمایا طائف وچ پتھر کھانے پہن گئے عرض کی دیا اللہ کھا لواں گا. فرمایا مدینہ چھڑ کے کربلا آیا نہ پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا. 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا. فرمایا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا. فرمایا نکی جی سکینہ روتی ویکھنی پوے گی عرض کی دیا اللہ بیخ لواں گا. فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیا اللہ پڑھ لواں گا. قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا. پھر تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں مینوں رب کون آکھے. اٹھا دونوں ہاتھ حضور کے نام پہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. فرمایا پھر میں تینوں فرشتیاں تو سجدے نہ کراواں تے مسجود ملائکہ نہ بناواں. مینوں رب کون آکھے. اج بچہ چھوٹا تے کام بڑا کر دے نا تے باپ وچوں بڑا راضی ہوندا ہے. پھر بھی بچے نو پیار جو چھڑک مار کے کہندا تینوں کالیاں وڈا ہو کے کر لویں تینوں کدھر نظر ہی نہ لگ جائے. انسان نے جدو عشق دا بوجھ چکیا تے قدرت وچوں بڑی راضی ہوئی. پر اللہ نے انسان نو پیار دی چھڑک ماری. فرمایا انہو کان ظلوما جہولا. فرمایا او جاہلا اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی. نہیں بولے تسی سبحان اللہ
میرا دل کردہ میں اس آیت دا ترجمہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کل کروا کے دیواں میں عشق دی وادی چے چلیا جنہیں نال چلنا وہ بولے سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باغے پہاڑا حوصے سے بدیاں بے ہزار علام کر جانی باغے پہاڑا منصور جائے چک سولی چاڑے جڑے باقی پہ کھلے اسرارا سر سجنیوں اینا چکیے باہو پاوے کافر کہنا ہزارا عاشق ہوئے عشق کماوے تے دل رکھی وانگ پہاڑاں ہو عارفان دے سلطان عمدۃ الکاملین قطب المکملین قدوۃ السالکین برہان الواصلین حضرت سخی فناف اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو فرماندے نے عشق کرنا ہی تے دل رکھی وانگ پہاڑاں ہو اتھے پتر کو ہائے جان دے اتھے سر نیدیاں دیا نوکہ تے چڑھ دے الف لام میم حاسب الناس ان یترکو ان یقولو آمنا وہم لا یفتنون مولانا ظفر علی خان نے آکھیا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے اتھے پھر نیدیاں دیا نوکہ تے چڑھ دینے عشق کو سوکھا دینے میرا دل کر دیا آج میں تو انہوں دو عاشقان دا ذکر سونا ہوں زندہ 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 اچھا بولو سارے اچھا بولو بھائی آمین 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 پتہ چلیا کہ انسان دنیا پہ بعد چاہیا عشق پہلے کر کے آیا یہ انسان اپنے نال لے کے آیا حسن ہوئے نا حسن تے عشق ہو ہی جاندہ ہے قاری ساجد صاحب دی شادی ہو گئی یا ہونی ہے یا ہون والی ہے ہو گئی کل ہوئی ہے ماشاءاللہ نگاہ مخدیجہ دی زود روخ انور تے پہی تے فرما دیا ماں کیا تھی وہی سورج جڑا میرے خوابے چاہیا سی نبی پاک آکے بیٹھے اختصار نہ لرز کرا حضور نے فرمایا جی پھپھو جان میں نے کیوں بلایا اما خدیجہ بول کے کہہ لگے جی ملک شام میرا قافلہ جا رہے تجارت دا سامان تے او بیچ کے آنا حضور نے فرمایا میں بیچا مانگا اما خدیجہ دے لبا چو نکل گیا جی تنخواہ کنی لبو گے بس حضور دی ہاشمی رگ پھڑ گئی تھی اٹھ کے کھلو گے ٹور پہ فرمایا اساں کوئی تینوں تنخواہ لین والے لبنے اما خدیجہ بھی اٹھ کے کھلو گیا تے کہہ لگے جی ناراض نہ ہو تسی دسو تسی کی چاندے ہو تسی دسو جی نبی پاک نے فرمایا خدیجہ سامان تیرا میں پوری دیانتداری تے امانتداری نہ بیچ کے آواں گا پر انج کران گے جیڑا منافع ہوئے گا ادھا تو اڈا تے ادھا ساڈا پارٹنرشپ تے کران گے
سامان میں بیچا مانگا منافع ادو ادو ہوئے گا. اما خدیجہ فرما دیا نے جی منو قبول ہے تے دل چ پتا کہ پہ آنکھاں آج اتھے دلان دے سودے ہو جاؤں اتھے مال دے سودے تے نہیں نہ کرے اتھے دل دے سودے ہو جاؤں اتھے مال دے سودے تے نہیں نہ کرے. اما خدیجہ فرما دیا جی سانو قبول ہے. لو بیلیو قافلہ تیار ہو گیا. اتھے انما مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ نے شواہد النبوہ چو نوٹ کرا. قافلہ تیار ہو گیا. سارے مکہ دے جتنے کافر سن بڑے بڑے چودری امیہ بن خلف اخنس بن شریک اتبا اتیبہ شیبہ ابو لہب ابو جہل سارے مکہ دے چودریاں دا اس قافلے دے اندر سامان ہوتا سی. اما خدیجہ دا سامان سب تو زیادہ یعنی انہاں سارے دا سامان ایک طرف تے اما خدیجہ دا کلی دا سامان ایک طرف. ادھر حضور تیار ہو گئی. اما خدیجہ دا ایک بڑا پرانا نوکر سی. او دا نام سی میسرہ. آپ انہوں پچھلے کمرے چلے گئے تے جا کے فرما لگی میسرہ ہر سال میرا سامان تو جا کے لے کے بیچ کے آنے مگر اس سال بھی تو جاویں گا تنخواہ میں تینوں ڈبل دے مانگی پر اگے جانے تو مالک بن کے تے اس سال جانے غلام بن کے. میسرہ اٹھ کے کھلو گیا. کیا لگا خدیجہ میں نوکر تیرا غلام تیرا میں کسی ہور دی غلامی نہیں کرنی میں نہیں کرنی غلامی کسی ہور دی تے میں نو کدھا نوکر بنا لگی کدھا غلام. اما خدیجہ کھڑکی کھول کے نا انجو حضور والے اشارہ کر کے فرما دیا تو او دا غلام بن کے جانا ہے. میسرہ دی نگاہ حضور دے رخ انور تے پئی نا تے کہندا خدیجہ جے اے دا غلام بننا پھر تینوں کہن دی لوڑ ہی کوئی نہیں اینو تے ویکھ کے غلامی کرن جی پیا کردا ہے. میں تو 25 سال دی جوانی سنا رہا ہوں. اعلان نبوت میرے نبی 40 سال بعد کیتا ہے. میں تو 25 سال دی اجے جوانی سنا رہا ہوں. انہیں آکھا ایدی تے غلامی کرنو ویکھ کے دل کر دیتے نو کہن دی لوڑ ہی نہیں. اما خدیجہ فرما دیا پیسے میں تینوں ڈبل تنخواہ میں تینوں ڈبل دیواں گی اس بار میرا ایک کم کر کے آؤ. کیا لگا کی اما خدیجہ فرما دیا انج محمد دا سایہ کوئی نہیں پر انج کری سارے سفر چ محمد دا سایہ بن کے نال نال رمی. پورے سفر چ محمد دا کردار ویکھ کے آوی محمد دا کردار کے ویدہ چیک کر کے آنا ہے تے میں نو آ کے ہر چیز دسنی. آج تیری ڈیوٹی نہیں. آج جڑے بزرگ لوگ نے نا اے فرما دینے کسی انسان چیک کرنا ہوئے نا چیک کرنا ہوئے کہ کیویں دا کردار اصلی کیویں دا او دے 3 طریقے. یا تے انہوں غصے دی حالت وچ ویکھو. غصے چ انسان دا پتہ لگدا ہے او دی برداشت دا. یا او دے نال سفر کر کے ویکھو. سفر چ انسان کھل جاندا ہے. تیسرا بزرگ فرما دینے کہ ایک بوری دانے آٹے دی جتنی دیر چ انسان کھا سکدا ہے اتنی دیر کسی انسان دے نال رہو تو انہوں دی اصل حقیقت دا پتہ لگ جائے او دی فطرت دا پتہ چل. اما خدیجہ فرما لگی سفر بھی کرنا ہے 6 مہینے دا سفر ہے تو محمد دے نال سایہ بن کے رمی تینوں خبر ہو جائے گی کہ بس محمد دا کردار کی میسرہ نو تیار کر لیا. ادھر قافلہ تیار ہو گیا. نبی پاک دے پھپھو حضور دے چاچے تائے سارے نبی پاک نو بدیا کرنا ہے. پھپھیاں سینے لا کے رو رہی ہیں چاچے سینے لا کے رو رہے ہیں. نبی پاک دی امی تے ابو یاد آ رہے کدے آمینہ تے عبداللہ ہوندے نا. اج پہلی بار کملی والے کاروبار کرنے واسطے ملک تو جا رہے نے تے حضور دے امی ابو دے تے انہوں نے کنے چاہ چڑھ دے. ماں کڑے چاواں نال ودیا کر دی. پھپھیاں تھائیاں تائے چاچے سارے رو رہے. نبی پاک نو بھی اپنی ماں تے باپ یاد آ گئے. حضور بھی رو پے. نوجوانوں جدو محبوبہ نو ودیا کریے نا اے ہن تے رواج نہیں دے پر جدو پچھلے رواج ہوندے سن تے مہمان ہونا تے لوگ پتہ نا سٹاپ تے انہوں چھڑن واسطے بٹھان جاندے سن ہے نا. مدینے والے لوگ بھی جدو کسی نو ویدیا کر دے سن تے اس جگہ دا نا ہی صدیت الوداع رکھیا سی. تے بس ہم نہیں نا تے وہ کہنا چلو جی پچھلی تے ٹور جائے ہو پھر بھی تے ہونی تاکہ محبوب تھوڑی دیر رک جاوے. محبوبہ نو ٹورن نو تے ویدیا کرن نو جی نہیں کردا. عارف کڑی رحمت اللہ علیہ فرمان دینے آدر دا وے آدر دا اے خالی خانے
قدردان ان خالی خان کر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا اے محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا میرے آقا نو ودیا کرنا ہے سارے ادھر سارے زمین تے ودیا کر رہے تو ادھر اماں خدیجہ نفیسہ نو نال لیا تے او محل دی اوپر والی چھت تے ٹر گئیاں قافلہ ٹریا تے اماں خدیجہ فرما دیا جدو حضور دی پشت مبارک کنڈ مبارک ویکھی نہ جاندے ہاں مینوں تے پہلے دن ہی اڈیکاں لگیاں سونے کدوں واپس آنا اس ہونے کدوں واپس ہونا لو بھئی قافلہ ٹریا میں قافلہ ٹور لما تاکہ بات ختم کریے قافلہ ٹریا نا مکہ تو باہر نکلے تھے اچانک قافلہ رک گیا نبی پاک نے میسرہ نو بلایا فرمایا قافلہ کیوں رکے ہے کہنے لگا جی دو اونٹ بیمار ہو گئے تے قافلہ اگے اگے جاندے تے اونٹ پیچھے پیچھے جاندے نو ٹردے ہی نہیں نبی کریم نے فرمایا یا تے اونٹ میرے کو لے آتے یا منو اونٹا کو لے جاؤ میسرہ نے عرض کی تھی جی اونٹ تے نہیں آ سکدو تے بڑے بیمار ٹردے نہیں حضور اونٹا کھل گئے اس طرح کر کے میرے نبی نا بلا تشبیح کہہ رہے ہیں انہاں دی کنڈ تے ہاتھ پھیریا تے میسرہ کہندا میں ویکھ کے رہا گیا ہاتھ محمد تے لگے اگے قافلہ اگے تے اونٹ پیچھے ہن اونٹ اگے تے قافلہ پیچھے او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوئے کافر جیڑا واقع آکھے او ید اللہ دے ہاتھ میرے نبی پھیرے تے اونٹا نو ہوگی شفا ایک دن حضرت ابو ہریرہ بڑے پریشان گزرے نبی پاک نے فرمایا کیوں پریشان ہے عرض کی تھی یا رسول اللہ ایک ہی اونٹ تے بیمار پڑا ٹرتا ہی نہیں حضور فرمایا لیا نہ ذرا او لے کے اے میرے والے کھجے نبی پاک نے اس طرح نہ اونٹ نو پاؤں دی ایڑی مبارک ماری فرمایا لے جا تھوڑے دن بعد حضرت ابو ہریرہ ملے حضور نے فرمایا اونٹ دا کی حال ہے عرض کی تھی سونے آگے ٹرتا ہی نہیں سی ہن رکدا ہی نہیں رکدا ہی نہیں ہاتھ میرے نبی نے جدو پھیرے تے میسرہ کہندا کہ ہن قافلہ پیچھے تے اونٹ اگے میسرہ کہندا میں اپنے آپ نو کہ میسرہ اے گل یاد کر لے اے جا کے نہ تے خدیجہ نو سناواں گے کیونکہ ڈیوٹی جو آئی سی کہ محمد دا کردار ویکھ کے آنا ہے نوجوان جدو قافلہ ٹریا نا دوبارہ تے میسرہ کہندا میں ویکھیا غور کیتا کہ محمد دے سر تے بدل سایہ کر کے نال ٹردے نے حضور ٹردے نے تے بدل بھی ٹردے نے حضور رکدے نے تے بدل بھی رکدے نے تے سایہ تے محمد دا بندا ہی نہیں سایہ دے اتے اگر میں بحث کرنا تے الحمدللہ منو کئی گھنٹے درکار نے کہ نبی پاک دا سایہ ہے سی یا نہیں اور اگر نہیں تے کیوں نہیں مگر میں تو ایک مٹھے جی بس ایک ہی گل سنا کے گزر جاواں کیونکہ یہ علیحدہ عنوان ہے میرے نبی دا سایہ نہیں اے روشنی سامنے ہوئے تے سایہ پیچھے ہوندا تے جو روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوندا اللہ فرما سونے میں تینوں سایہ نہیں دینا یا اللہ کیوں فرما تیرا سایہ بھی تیرے اگے ٹریا نا تے تیرے رب کو برداشت نہیں ہونا تیرے رب تو نہیں برداشت ہونا جے تیرا سایہ بھی تیرے اگے ٹریا اچھا بندہ کتنا بھی گورا ہوئے تے سایہ دا کالا ہی ہوندا ہے نا کیونکہ سایہ ظلمت ہے اندھیرا ہے تے میرا نبی نور تے ظلمت نور کٹھے تے نہیں نہ رہ سکتے اے لائٹ ہے نا ویکھو نا سورج دا کدے اج تک کسے سورج دا سایہ ویکھیا ہوے چاند دا سایہ کسے ستارے دا ہم نے لائٹ ٹیوب لائٹ اے دا سایہ ہے روشنی ہے سایہ نہیں پتہ لگیا نور دا سایہ ہوندا ہی نہیں کیوں نہیں یہ دیتے میں الحمدللہ بحث کرا کہ نور دی بحث نور کتنا لطیف تے کسیف کی ہوندہ ہے یہ دیتے بحث کری وقت درکار ہے مگر مڑ واپس آما حضرت عثمان غنی فرماندے نے کہ اللہ نے محبوب نو سایہ اس واسطے بھی نہیں دیتا کہ سونے جے کسی دا پیر تیرے سائے تے آ گیا نا تے کافر ہو کے مار جائے گا اللہ یار نو سایہ نہیں دیتا مجھے اللہ نے سارے نو سایہ جو دیتا ایک یار نو نہیں دیتا پتہ کیوں فرمایا سارے نو دنیا تے دے دیتا ہے تینو قیامت نو دے مانگا جب کوئی سایہ نہیں نہ ہونا تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر کے سارے نے معاف کر دے
تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے گا ایدے تے بحث کریے مقدر کارے آؤ مڑ واپس آئیے تو میسرہ کے اندر میں بیکھیا محمد دا سایہ کوئی نہیں جدر حضور جاندے نے بدل ٹردے نے وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ کہ بنی اسرائیل ورگی بے وفا قوم تے بدل سایہ کر سکدے تو خدا دے محبوب تے نہیں کر سکدے جی انہاں تے 40 سال میدان طیہ وچ ہیں میدان طیہ وچ 40 سال بنی اسرائیل ورگی بے وفا قوم تے بدلہ سائے کر دیتے تے خدا دے محبوب تے نہیں کر سکدے میسرہ کہتا میں نے خیال آیا آبی میسرہ یاد کر خدیجہ نو جا کے دساں گے لو بھئی نوجوانوں کافلہ ٹردا ایک وادی آئی جدا نام بسرہ ہے آج انہوں اردن شہر کیا جاندے اس اردن دے شہر دے بعد ایک بہت بڑا ریگستان ہے جو تھے پستے دا درخت ہے آج بھی انٹرنیٹ استعمال کرنے والے نوجوانوں نے پتا اس درخت دیاں تصویریں بڑیاں مشہور ہیں آج بھی یہ درخت 1500 سال تو موجود ہے انہوں آج بھی پستے دا پھل لگ دے اور اس ریگستان دے اندر کئی میل تک کوئی درخت نہیں سوائے اس درخت دے اتھے آکے قافلے نا تھوڑی دیر ٹھہر دے سن اس درخت دے سامنے ایک عیسائیاں دا گرجا اس عیسائیاں دے گرجے عبادت خانے دے اندر ایک پادری ہے اس پادری دا نام بعد نے بحیرہ راہب لکھیا تے بعد نے اس پادری دا نام دیگر نام بھی کافی سارے لکھے وہ پادری اچانک کے کافرہ جا کے پستے دے درخت دے نیچے ٹھہریا تے نبی پاک نہ درخت دے ایسرا کر کے تنے نہ ٹیک لگا کے لے اچھا بولے جے سبحان اللہ اچانک کو پادری اپنی عبادت خانے تھے معبدی جو نکلے آؤ اے میسرہ دے قریب آگے کہنے لگا میسرہ کون ہے میسرہ کہنے لگا بہادی جو دسنگے کون ہے پہلے تو دس آج تک تو قافلے گزر دے رہے تو کہتے کسے دا حال نہیں پوچھیا پانی نہیں پوچھیا تو تے کہتے اپنے عبادت خانے جو باہر نہیں نکلی آؤ تیری عمر بھی 400 سال ہے کہنے لگا آج کیویں نکلے آئے کہنے لگا جے سچی پوچھے ہو سونے واسطے نکلے ہو تے میسرہ کہنے لگا کی پوچھنا جانا ہے کہنے لگا اُدھا نا کی ہے فرمائے دا نام محمد ہے کعبے دے متولی دا پتر ہے قریشیاں دے سردار دا پتر ہے وہ کہنے لگا یاد رکھی عیسیٰ تو لے کے آج تک اسے درخت دے نال کسے نے ٹیک نہیں لگائی سانیاں عیسائیاں دیا کتاباں جو لکھے آشی جیڑا اس درخت نہ ٹیک لگاوے گا وہ اللہ دا آخری نبی ہوئے گا کہنے لگے نا ایتھی آگے عبادت کھانا بنا لیا جدو محمدی آنگے نا محمدی دین کر لوا گا کہنے لگا لوکی سمجھ دینے میں ایتھے عبادت کر دا رہے آؤں کہنے لگا عبادت تے بہانا سی نہ تے محمدی اراما جو کلی پاکے بیٹھا رہے آؤں کئی نام ایس بھی لکھیا کئی پادریاں دے نام لکھے گرامی قدر حضرات تو کہنے لگا میں تے محمدی اراما چکلی پا کے بیٹھا رہے ہیں لوگ سمجھ دے خبریں میں عبادت پہ کرتا سا میں تے اڈیکا سونے دیا گرامی قدر حضرات نے آکھا یاد رکھی میسرہ او جڑا درخت نے ٹیک لگا کے بیٹھا ہی نا ساڑیاں کتاباں چ لکھا ہی اے آخری نبی ہے لو جی میسرہ کہندہ میں نے خیال ہے اللہ بھائی میسرہ اب یاد رکھ لیا اے بھی چل کے خدیجہ رو دساں گے اے بھی دساں گے وقت درکار نے ورنہ میں تفاصیل عرض کرا الحمدللہ مگر چلیے آگیا ملک شام دا بازار اتھے حضرت علامہ مولانا جامی رحمت اللہ علیہ بڑی ایک مٹھے جی گل لکھی آپ فرماندے نے میسرہ کہندہ سی ملک شام دے بازار پہنچے نا تے اسی ہر سال ہوندے ساں تے اپنی دکانہ تے سامان سجانا پھر ملک شام دے بازاراں تے منڈیاں وچ منادی کرانی کہ مکے دا سامان آیا آؤ خرید لو اے جی میں ساڑھے دور ہر بندے دا دل کردا میں جاپانی چیز خریداں کیونکہ معیار ایک برانڈ ہے اس دور چ لوگ مکے دی چیز بڑی پسند کردے سن ایک برانڈ سی لوگ اکثر ہندوستان جو سامان مگوا کے تے بیچ دے سن اس دور چ تجارتی قافلے چل دے سن سمندر دے ذریعے عرب تے ہندوستان دے درمیان
ملک شام میں اعلان کرانا تے لوگ آکے خریداری کرنی. میسرہ کہندہ اس بار تے میں حیران رہ گیا کہ اجے صبح دا ویلا سارے دکانہ سجا رہے, میں بھی سامان سجا رہے تے حضور میرے قریب کھڑے. اجے منادی کرائی نہیں, دکان سجائی نہیں, گل کیتی نہیں. جڑا ادھروں گزرے او بھی میری دکان تے, جڑا ادھروں گزرے او بھی میری دکان تے. گاہکاں دیاں قطاراں لگ بھی گئیاں تے جے سامان لگایا نہیں, اجے منادی کرائی نہیں, پر لوگ قطاراں چ کھڑے. میسرہ کہندا میں دھڑا دھڑ سامان بیچی جا رہے ہیں. کہندا میں ایک اور غور کیتا کہ ایک تے منادی تو بغیر دنیا آ گئی, دوسرا ایک کہ میں جیڑا سامان دا سودے دا مل تے قیمت مانگنا, لوگ بغیر بارگیننگ تو, لوگ بغیر کسی ہیلو حجت تو میرے منہ منگی قیمت دے کے جا رہے ہیں. کوئی میرا سودے بازی کرتا ہی نہیں, کوئی کہندا ہی نہیں پیسے گھٹا لو, میں جتنے مانگنا اتنے. کہندا میں تھوڑے جے پیسے قیمت ہر چیز دی ودا دیتی, پھر بھی کوئی نہ بولے. کہندا ہولے ہولے میں قیمتہ ڈبل کر دیتی ہیں, پھر بھی کوئی نہ بولے. کہندہ یہ وجہ سی کہ پہلے سامان تجارت جڑا حضور لے کے گئے ڈبل منافع ہویا اما خدیجہ نو پچھلے سال. وہ کہندہ میں قیمتیں ڈبل کر دیتا ہوں, لوگ پھر بھی خریدی جا رہے, کوئی بول رہی نہ. میسرہ کہندہ میں نے خیال ہے میں بڑا سیانہ تاجر ہو گیا, ڈبل قیمت سامان بیچ رہے ہیں تو لوگ خریدی جا رہے. کہندہ کتاراں گاہکا دیا لبیا لگیا. اچانک دوپہر دا ویلا تے نبی پاک اٹھ کے نہ تے اندر خیمے چ آرام کرن چلے گئے. کہندہ حضور کی گئے, سارے ہی گئے. کہندہ میں دائیں پہ دیکھیا تے سارے گاہکاں دا اڑیک پہ کر دے تے میں بھی اڑیک پہ کر رہا تے بالکل دکان فارغ, کوئی گاہک ہی نہیں. میسرہ کہندہ میں نے خیال ہے ہویا کی لوگا. کہندہ اچانک ایک بابا ملک شام دا ٹردہ میری دکان دے, انہوں کو چیز کو پسند کی تھی, کو کمبل وغیرہ پسند کیتا. میسرہ نے کہندہ کمبل کتنے دے, میسرہ کہندہ میری عادت بگڑی صبح دی میں ڈبل قیمت سی. تے بابے گھوری پاک نا تے بڑے غصے نال میرے بل میں کیا. تے بابا کہندہ تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے. میسرہ کہندہ میں نے خیال ہے صبح تا تے بولیا کوئی نہیں تے ایک کیوں بولیا. میسرہ کہندہ میں آکھے بابا میں اتنے دے بیچنا, گرما گرمی ہوگی لوگ کٹھے ہوگے. تے میسرہ آکھے میں ڈبل قیمت بیچنا. بابا آکھے میں نہیں خریدنا, مگر میں نے دس تو ایڈا مہنگا کیوں بیچ رہا. بابے نے غصہ آیا تے بابا کہنے لگا میں سنیا تیرے مکے دے اندر ایک کعبہ ہے, اس کعبے چ تسا 360 بت بنا کے رکھے نے تے جڑا بڑا رب بڑا خدا جنوں تسی حبل کہندے ہو, لات منات حبل عزا 4 بڑے بت سن. حبل سب تو بڑا پتل دا بت سی. کہنے لگا او جڑا سب تو بڑا رب ہے نا تواڈے جدا نہ حبل ہے, وہ حبل دی قسم اٹھا کے ایک کمبل اتنے دے میں خرید لواں. ادھر بابے دے لبا چ الفاظ نکلے تے اندر خیمے چ میرے نبی دے کرنا چ پے گئے. میرے نبی بڑے جلال چ باہر آئے. کالینڈ والی بابے نے فرمان لگے بابا کمبل خریدنا ہی خرید, نہیں خریدنا نہ خرید. اسا کدے جھوٹے ربا دیاں قسماں نہیں چکیاں. بابے دی نگاہ جدو نبی کریم دے چہرے دے بھئی تے بابے دیاں کجے تھرو آ گئے. ہاتھ جوڑ کے کہنے لگے سنیا ناراض کیوں ہونا, جویں آکھے گا یوں ہی کر لواں. میسرہ کہندہ بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا تو میں نے پھر پتہ لگا مال نہیں پہ وکدا, محمد دا جمال پہ وکدا. میں بڑا تاجر نہیں ہویا تے یار دا جمال پہ وکدا. لوگ تے فضول نو ویکھن دے بہانے سامان خریدی لے کے جا رہے. گرامی قدر حضرات بس پھر سامان سارا ہی وک گیا جے, سارے دکاندار اونجی بیٹھے تے میسرہ دا سامان وک بھی گیا. انہیں مکے پیغام بھیجا کہ اسی واپس آ رہے ہیں. اما خدیجہ نو خیال ہے ایڈی جلدی واپس آ رہے تے پیغام بھیجا کہ منافع بھی ڈبل ہویا تے سامان بھی جلدی وک گیا. ہن اما خدیجہ نو ڈیکا تے پہلے سن تے روز آ کے محل دی چھت تے کھلو کے اس راہ ول ویکھدیاں جڑا راہ شام تو مکے والا ہوندا. اے جنوں اڈیک ہوے نا جی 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 جیڑے اڈیک ہوئے نا کسے ماہی دی, جنہوں سیک ہوئے, جنہوں تانگ ہوئے, جنہوں انتظار ہوئے, ان نیویں جگہ کھلو کے نہیں اچھیاں جگہ تھے کھلو کے ماہی دی اڈیکاں کر دے پپاں پار پچھے ہو کے نا.
میاں صاحب فرماتے ہیں میں ایک دن باغ وچ گیا تو تے پھل دا درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے اکڑ کے کھلوتا. آپ فرماتے ہیں تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے. تے فرماتے ہیں سرو دے بوٹے چ آواز آئی محمد بخشا انہاں نوں یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے. میاں صاحب اسی درخت نے بیٹھ کے ٹیک لگا کے لکھیا. آپ فرماتے ہیں سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے جویں یار کتوں سر کڈے. دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہن آوے کدروں واہ سجن دی. اڈیکا والے اچھے ہو کے ایدے تے باس کرا پھر وقت درکار بس اچھے ہو کے ویخ دینے. اما خریجہ بھی او اتلے محل تے ٹر گئیاں. نالے ملک شامل بیخ دیاں نالے فرما دیاں تیری یاد پئی تڑپاؤں دیے تیری یاد پئی تڑپاؤں دیے لالیاں نینا میں جھڑیاں کدی اس راستے بھی لنگ ماہی کدی اس راستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتا ہن بڑیاں. بس پھر حضور آگے کھمیں آئے پھر وقت درکار ہے پھر دسانگا آگے حضور. ورنہ صرف آج جڑی اڈی کے نا میں ایک گھنٹے چ دسنا ہوں مگر حضور آگے. اما خدیجہ میسرہ نو اندر لے گئیاں تے حضور دیاں پھپیاں چاچے حضور نو گھر لے گئے. میسرہ نو فرما دیاں وے جلدی بول کی وے کے میسرہ کہنے لگا خدیجہ انجن میں ویکھے کہ محمد دا سایہ کو نہیں. فرما دیئے میں اکھیں ویکھ بیٹھیاں کوئی ہور سنا کہندہ اونٹ بیمار ہو گئے تے محمد نے ہاتھ لایا تے. فرما دیئے اے بھی چھڑ کوئی ہور سنا کہندہ پادری ملے انہیں آکھے آخری نبی. فرما دیئے آ بھی چھڑ کوئی ہور سنا کہندہ میں نہ بیکھیا کہ بازار چے اس بار محمد دا جمال بکے تیرا مال نہیں بکیا. فرما دیئے بے ہور سنا کہندہ بابا ڈبل قیمت کمبل خرید کے لیا گیا. فرما دیئے چنگیاں چنگیاں سنائی جانا وہ کوئی اونجدی بھی سنا. میسرہ بول کے کہنے لگا نہیں خدیجہ باجی تینوں کی دساں رتبہ کراں بیان کی اس بے